تالیاں دی گونج اٹھی کے استقبال کرے سو سیدزادہ پیر سید فضل عباس شاہ صاحب فخر خوشاب اور میں جھانگناک صاحب فخر خوشاب انشاءاللہ رنگ بنے سنتے نجم حوصلہ افزائی واسطے بھرپور تالیاں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم گال مار کہے گئے ایک بندہ پنن والا کدائیں واقعہ 14-15 منزلہ بلڈنگ آئی جی اچھا 14-15 منزلہ بلڈنگ آئی جی لیفٹ خراب آئی اترلے نہ لکھے ہویا ان بندے دے آئے 15 منزل دی ایک نا بیل بجا دیتی 14-15 منزلوں تلا آکے لتھا او دا کیا بھائی 10 حکم ہے میرے واسطے او دا کیا جی غریب اللہ دے نام دا سوال ہے او دا کیا ایڈی کیڑی گا لے رہا میرے نال پاکے پوڑیاں تے چڑھا کے انہوں لے گیا جس لے بوئے تے پڑے او دا کیا بابا معاف کر ساڑھے نال تو ہوا ہوئی کھلی نہایت مختصر جی حاضری جو رہ کرسیاں ہی گئی ہیں جی اور ایک گلوکار گیا کدائیں گاہ میں خان جی تے اکھی روٹ کے گاوان دی عادت تھا جس لئے اس غزل مکائی نا ایک بندہ بیٹھا ہویا مار کا وقت گیا اوزا کیا بھائی میں تیرا شکر گزار ہوں تو کیڑے خلوص نال میں سندا پیا سا کہ باؤ تیرے تلے جڑی لکار ہے میری ہے تو ٹھیک دے بابا خالص موتی پر چڑھا سونا نہ بیٹھیا واپس تیرے کول مینوں انج لگدا بیلی کرسی والے بیٹھے جی تواڈے منن والے بیٹھے نے لکار والے نہیں اچھا جی میں ویکھنا ہے پتہ لگ ویندا ہن میں چہرے ویکھنے میں ویکھنا ہے علی دے در دا سوالی ہے کون کون میں ویکھنا ہے علی دے در دا سوالی ہے کون کون میں ویکھنا ہے علی دے در دا سوالی ہے کون کون بغض دے کہندے دل وچ موالی ہے کون کون او محفل دے وچ تو فیصل نعرہ علی دا مار چہرہ دسا چھوڑے سی حرامی ہے کون کون میں ویکھنا ہے علی دے در دا سوالی ہے کون کون بغض دے کہندے دل وچ موالی ہے کون کون محفل دے وچ تو فیصل نعرہ علی دا مار چہرہ دسا چھوڑے سی حرامی ہے کون کون حلالی ہے کون کون دو سواریاں میرے مولا حسین میں نصیب ہوئی ہیں کیڑی کیڑی میں انہیں دو سواریاں دا تعارف کرانا ہے سلام تینو کردہ ہے مولا دا ذوالجلال کیوں کیوں تو جانوارے میں اشرف المخلوقات ہے لیکن وقتاً سلام کردہ کیوں کردہ سلام تینو کردہ ہے مولا دا ذوالجلال کربلا وچ ویکھیے تو لچاری حسین دی وہ کتنا بلند مقام تیرا فیصل اللہ اللہ بعد از نبی تو بڑے آئے سواری بعد از نبی تو بڑے آئے سواری حسین دی اس لیے مہربانی خان جی اس لیے نصب کیا ہے غازی کا علم اس لیے نصب کیا ہے غازی کا علم کہ لوگوں کو بڑی دور سے میرا گھر نظر تعارف دیکھنا میرے مولا عباس اس لیے نصب کیا ہے غازی کا علم کہ لوگوں کو بڑی دور سے میرا گھر نظر آئے کردار میں عباس کا قد اتنا بلند ہے وہ بیٹھے تو رسولوں کے برابر نظر کردار میں عباس کا قد اتنا بلند ہے بیٹھے تو رسولوں کے برابر نظر مہربانی اور فیصل روندے راسن دنیا تے دکھ بھرے
वाह जी वाह जनाब असलात खान बलोच मेरा तो भाई है बिल्कुल भाई छोटा इसी तरह हयात खान मैं मोटे से चढ़ा के अल्लाह मेरा जानता पे मैं कौड़ियां अपनी बिठाइंदा है ते फैसल रोंदे रासे दुनिया ते दुख भरे चश्मे आबिद दे बाद आंख विच रवानी ना आ सकी शबर खान फैसल रोंदे रासे दुनिया ते दुख भरे चश्मे आबिद दे बाद आंख विच रवानी ना आ सकी लखा शबाब आए तस्लीम दिल न कीते अकबर दे बाद जग विच जवानी लखा शबाब आए तस्लीम दिल न कीते अकबर दे बाद जग विच जवानी ना आ सकी ते थोड़ी जी दुनियादारी जे पाक होवे तो आमना है बिल्कुल सुनाई बंदा सबर ते हौसला ना छोड़े सही वाह लबा खान जी खान बंदा सबर ते हौसला ना छोड़े घबराया दुख कदी मुकदे नहीं वाह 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 जी वाह वाह मुकदे नहीं जेड़े किस्मत विच रब लिख छोड़े ओ मिल के रहंदे रुकदे नहीं ते मैं बहु अजमाया है खुल्क दे बूटे ओ सदा सावे रहंदे सुकदे नहीं होवे कायम ज़मीर ता फैसल शाह सिर लावेंदे सिर झुकदे वाह